عقیدہ د طرق بی اثار صالحی منصوصی دا متفق بین الانبیاء علیہ السلام دا اس دا دسیو عقیدوی تک لارا دا و دی انبیاء علیہ السلام را چلی دلی یعقوب علیہ السلام دا دی قائل یوسف علیہ السلام دا دی قائل سید الکائنات دا دی قائل روایت دا مسلم کی راضی سحر با دی سید الکائنات منزدا کو او دا مسجد نبوی صلی اللہ علیہ وسلم دی دروازی تا براہو رسیدو دا مدینی منورین و جوانانو او غلامان و خدم با دسی او خطا اور بے جھوڑ کردو ڈک ڈک جامون دو کو بے رہوڑیو پا دی نیتو پا دی عقیدو پا دی مین براغلیو یہ سید الکائنات برا تا دیو بوتا لاس کزئی اغی مبارکان دی دا اغی وجود کی برکت دے دا اغی دا لاس مبارک نبا دی ابوتا برکت سرایت کئی دا ابو بکور کی اخلی پخلی کی انتر ماخام استعمالو منگ برکت خرو منگ تب شفا حاصلی گی منگ تب برکت حاصلی گی سید الکائنات بچی دا مسجد نبوی صلی اللہ علیہ وسلم دروازے تراغو او دا صحابہ کرام دا نوجوانان دا غلامان و خادمان بے اولی دل تبسم بے اوکو وربما جاءوا بالغداة الباردة کل کل بدا سوا سخ کڑن یخ جمی کی با دی صحابہ کرامو دا اوب جامونو کی روڑی وی دا جمی پا یخ سہر کی اوبوتا لفظ کو زول یخ اوبوتا سان کار ندی و جی سید الکائنات با دی صحابو دا کل پاک عقیدہ دا محبت اولی دو ویل بے خیر دی زد تکلیف شم زد پازام شم و جی دی صحابہ کرامو عقیدہ کی خراب کیارا نشی تکلیف پہ برداشت کر با یخ جیمی کی بے دے یخ و بوتا سید الکائنات گوتی ورکوزی کی زان تا بیدا عقیدہ ساتلے جس مبارکی لیکن سنگا چی عیسیٰ علیہ السلام ہوئی قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی وجعلنی مبارکن اینما کنتو اہل سنہ والجماع فی جنیغتو ہے جی فلان علاقہ کی دے سید الکائنات پہ صحیح معنی کی یو وارث تے یو عالم ربانی دے یو عالم راسخ دے یو عالم با عمل دے یو عالم دا علم نافع دے زچی ورشو یو جامو گفا اگتا یوسف اگب ورکی گوتی گوزی کی خودی طلاب دے وہ کی برکت راو لکور کی استعمال ہوئی مبارک بشی بس دی تندی تے گو رکا دا سی گنج منج ورکی راگا او پخلبانی دا الفاظ راگا چی یرا تاسو دا غیر اللہ در بارونو تا منڈی واری او غیر اللہ تا دا برکت غیر اللہ نا دا برکت تا مل رہی دا مشد فی البرکت دی بس پوش جدا اہل سنہ والجماعان دی دا پچا خرشوے دی دا پا غدرو یو فرقو جہنمیانو کی یو فرقہ کی داخل دی او کنا در سر اومن بس پوش جدا اہل سنہ والجماعان دی دا دا عقیدی اغل لارنی ولی دا چی پا کم انبیاء کرام تیر شوی پا کم صحابہ کرام تیر شوی پا کم تابعین تیر شوی پا کم طول امت مسلمان جمہور امت ترشیوی اہل سنہ والجماعت ترشیوی